ہیلو۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو، کی حال چال اے؟ شہباز بول رہیا، ٹھیک؟ ہاں شہباز، ٹھیک اے۔ ہاں جی، اٹھ پئے او؟ ہاں جی، ہاں جی، میں تیار ہو گیا جی۔ تے آ جاؤ فیر، اوہ کھانا تیار اے۔ شہباز صاحب، سردار کمال صاحب۔ یار، کھانا فیر کسے دن دا نا ٹائم رکھ لئیے۔ نہیں نہیں، میں وی نہیں کھادا، میں تہاڈا انتظار کر رہیا، میں تے دوپہر دیاں کالاں کر رہیا سی۔ چلو ٹھیک اے، ٹھیک اے، آیا میں۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی۔ Okay, okay, okay. ایہہ اودھر چلو۔ اوتھے ای ملاقات ہوئے گی۔ میں پہلے پہنچ جانا ایہناں نال۔ ہاں جی، السلام علیکم جی۔ کی حال اے؟ کی حال؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ خیریت؟ جی، السلام علیکم جی۔ ریاض صاحب جی، اپنے دوست۔ ہاں جی، کی حال بھاؤ جی؟ شاہ صاحب۔ عباس۔ ٹھیک ہو؟ عباس تے بھاجی۔ اج بڑے بندیاں نوں انتظار سی تہاڈا، اسی۔ عباس نوں تے بڑی بڑی دوروں اسی کھانا کھان آندے رہے عباس کول۔ آ جاؤ تشریف۔ اج وی آپ ای بنایا نا؟ ہاں جی، ہاں جی۔ او ویری گڈ۔ ماشاءاللہ۔ دوست وی تہاڈے آئے، کہندے جی اکرم صاحب وی۔ آ جاؤ، آ جاؤ۔ کی حال اے؟ بیٹھو، بہہ جاؤ، بہہ جاؤ۔ ٹھیک اے۔ ملنے آں، کھانے توں بعد ملنے آں۔ آؤ جی بھاجی، ایدھر آؤ۔ او ایدھر آؤ نا تسی۔ اوہناں کول میں نہیں بہہ سکدا۔ ہاں جی۔ تسی بیٹھو اوہناں دے لاگے۔ تے میں، او اک منٹ یار، کی اے؟ یار، اج ساڈے نال جدائیاں، کوڑھ پیا میرے۔ چلو اوتھے بہہ جا نا یار۔ یار، کی ہویا؟ بہہ ایتھے۔ ایہہ تاں دس رہے جگری۔ او بہہ۔ اوئے آکھیا نا، نہیں، بس ٹھیک اے، اوکے ہو گیا یار۔ ہویا انج نہیں۔ میں نا، ایہناں نے مینوں وی سدیا سی نال ای۔ اچھا۔ ہاں، کہندے اکرم صاحب آ رہے آ، تسی وی آ جاؤ کھانا۔ میں کہیا فیر بھورا ودھ بنا لو۔ نہیں، چنگا کیتا تسی ایہہ کیتا۔ اللہ دی رحمت، شکر۔ کیسا پہنچے آ؟ بس ایسا، برے وقت دا کوئی پتہ تے نہیں نا کیہڑے ویلے آ جائے۔ میں ساری کنٹینیوٹی سن لئی سی اوتھے اندر۔ کی؟ جیہڑا فون تے گل بات ہون سی نا، سردار کمال صاحب ول جانا، اوہ مینوں بھلے اوہ۔ نہیں نہیں، شہباز صاحب اپنے بھتیجے بچے نیں۔ بھرا وا اپنا، چھوٹا بھائی اے۔ ہاں جی، ہاں جی۔ آندا تہاڈا، آندا۔ لے یار بس، رکھ۔ رکھو جی، رکھو۔ ہیلو۔ کھاؤ تسی۔ اینا سلاد کی کرنا سی؟ ہاں جی، جنا کھانا کھا نا، باقی پیک کر داں گے۔ او یار، شکریہ کر۔ شکریہ کاہدا یار، مزہ آ گیا کھانے دا، ایہہ کیہڑی گل ہیگی آ؟ تینوں تے کہیا ای نہیں اوہناں نے، کہن نوں مینوں ڈئے نیں۔ تہاڈے توں پہلاں میں آیا۔ او یار، توں آیا بیٹھا نا، توں پتہ نہیں کتھوں سن کے، ایہناں نوں بلایا سی تسی؟ نہیں نہیں، اوہ تاں کہندے مینوں تسی بھیجیا آ کے، مینوں اوہناں نے ایہہ کہیا۔ میں تینوں کہیا ای نہیں، مینوں تاں تسی آپ نہیں فون تے کہیا کہ تسی پہنچو اوتھے، میں آ رہیا؟ میں تے ایہناں نوں کہہ رہیا ہاں کہ میں آ رہیا۔ تے میں سنن ڈیا سی پچھے، میں کہیا فیر ہو سکدا اکرم میرے توں بغیر تر نہیں سکدا۔ لو۔ چلو کوئی نہیں، لیکن کھانے دا مزہ آیا جی۔ کی کہندے، دانے دانے تے چاہ دا کی لکھیا ہوندا، کھانے والے دا ناں۔ چاہ وی پینی؟ ہاں، شہباز صاحب۔ ہاں جی، ہاں جی۔ دانے دانے تے کھانے والے دا ناں لکھیا ہوندا نا۔ ہاں جی، ہاں جی۔ تینوں بچپن چ اینے دانے نکلے آ، میں سارے ویکھے، کوئی کسے دا ناں نہیں سی لکھیا ہیگا۔ کیونکہ اوہ دانے ہور سن جیہڑے کہندے نہیں خراب ہو گئے دانے یار۔ ایہہ نہیں سی قسمت چ سٹ دیو یار ایہدے۔ بچپن چ نا لوکی تینوں روح سمجھدے سی۔ ہاں۔ ہن کتے جا کے لوکاں نوں جو نین نقش واضح ہوئے، پتہ لگا وی سوہنا ای ایڈا، لوکی ایہہ سمجھدا روح ورگا منڈا اے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ ہاں۔ اکرم۔ چاہ دا کہہ۔ کنوں؟ توں آپ کہہ دے، تینوں تے بلایا اوہناں نے۔ میں تیرا سن کے آیا سی یار۔ شہباز صاحب، چائے۔ ہاں جی، ہاں جی، چاہ بن رہی جی، بس۔ ویکھو کوئی کپ ٹٹا ہیگا تے اوہدے چ نہ لیانا، میں اوہناں نوں دسن ڈیا، اوہدے چ نہ لیانا۔ اوہناں نوں نال دس، ایہہ وی دس کہ میرا بچپن دا دوست آ، شروع توں اسی اکٹھے وڈے۔ تیرا تے اوہ پچھن ای نہیں ڈئے۔ اسی چاہ دی گل کرنے تے چاہ منگوا لو جی۔ جی، اوہ سیانا منڈا، اوہنے برتن علیحدہ رکھے ہوئے ایہناں دے، اوہ چہرہ دیکھ لیندا اے۔ اچھا جی۔ کئیاں گھراں چ دولہیاں دے برتن علیحدہ ای ہوندے آ۔ انج ای گل اے، انج ای گل اے۔ منگاؤ یار نال۔ گل ایہہ آ جی، بلائے سی دعوت، لیٹ ہو گئے کوئی دوست۔ اچھا، اچھا، ایہہ جیہڑے دوست آ رہے؟ ہاں جی، ہاں جی، آ جاؤ، آ جاؤ، سونی صاحب، لنگھ آؤ۔ اچھا، سونی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سونی صاحب، ایدھر آؤ۔ ایتھے آؤ۔ دوستاں نال وی لے لیا کرو، مطلب۔ ایدھر وی سلام دا لوو نا۔ سر، بگ فین سر۔ ہور جی؟ Thank you, شکریہ۔ دوست نیں جی۔ کی حال جی؟ چاچو دے بچپن دے۔ اکٹھے۔ تلک وا، کی ہویا؟ بھا جی، میں تہاڈا فین ہاں۔ بڑی مہربانی، شکریہ جی، شکریہ۔ اودھر دھیان ای نہ کرو تسی۔ جدھروں فین توں تہاڈا دل چڑھدا نا کہ یار میں فین بن کے تے کی بعد دے وچ، اوئے بچپن دے وچ نا جیہڑے محلے چ اسی رہندے ہاں نا، اوتھے وی رہندے ہاں۔ سر، اک فوٹو لے لواں جی؟ جی، جی، آ جاؤ۔ یار، توں دو لے لا بھاویں، کیہڑی گل آ۔ لیٹ ہو گئے، کھانا یار اسی کھا ہٹے، تسی۔ کھانا کھاؤ گے؟ ایہہ تہاڈے نال سی کھانا؟ ہاں جی، ہاں جی۔ فیر میں لیٹ ای ٹھیک ہاں جی۔ نہیں نہیں، کھانا کھادا اسی، اسی علیحدہ کھادا، میں شہباز صاحب نے کھادا۔ تے ایہناں نے اوتھے بہہ کے آپ ای کھادا۔ تے اوہناں نے تہاڈے منہ چ برکیاں پائیاں، تسیں وی آپ ای کھادا، میں وی آپ۔ ساڈا بچہ، بھتیجا ساڈا، ساڈا پیار اے اوہدے نال۔ بھرا وا اپنا، جداں تیرا بھتیجا اوداں ای میرا بھتیجا۔ سر، ایدھر دیکھنا۔ کیوں نہیں جی، کیوں نہیں۔ تسیں کتے اودھر دیکھنا، اینوں ہاں۔ مہربانی جی۔ بہت ای ترسیا فین آ ایہہ۔ ہاں سر، اک سیکنڈ سر، میں ذرا وال میں تے سیٹ کراں جی۔ اوہناں نوں وی کر لو، کر لو۔ تسیں وی کر لو، بھروٹے سیٹ کر لو، وال رہن دیو۔ اوکے۔ ایہہ سوہنی صاحب جی کتھوں اپنا شہباز صاحب؟ فیصل آباد توں جی، بڑے اچھے دوست اپنے۔ سر، اک سیکنڈ، مینوں اک تصویر ہور سر، پلیز۔ اچھا، اچھا۔ کی گل مطلب؟ کوئی نہیں، ہوندے نیں اس طرح دے فین ہوندے نیں جی، ہوندے نیں۔ سر، میں تہاڈا سر اک ڈائیلاگ، بوٹا گالاں کڈھدا۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہنوں تے پنج ست کڈھو سر۔ نہیں، نہیں، فلم ویکھی ہونی تسیں۔ میں حقیقت چ ایہنوں ذرا کڈھاؤنا چاہندا، میری طبیعت لگ جائے۔ تصویر لے لئی فین؟ جی؟ تصویر لے لئی؟ ہاں جی سر۔ چل ہن اینوں میرا پت۔ نہیں، میں سر ذرا دل دیاں گلاں وی، کیونکہ میں اوہ نہیں، اپنے املی صاحب، تسیں انج ہو جاؤ۔ اوہ کوئی گل نہیں، فین کوئی روز روز نہیں ہوندے، تہاڈے ہے نہیں نا، تہانوں نہیں ایہناں دی قدر۔ نال ہو جاؤ تسیں۔ سر، ایہناں دے تے گھر چ فین ہے نہیں، ہوا والے۔ نہیں، واقعی، واقعی۔ ہاں، بقایا۔ لیکن سر، ایہہ ہے کہ بھائی جان، اک سیکنڈ، ذرا تھوڑا جیہا تسیں پرے تے ہو گئے بابا۔ او یار، سڑیا واں، توں کنا کول ہو جاں میں؟ بہنا ای آ۔ کوئی نہیں، پتہ کی، فین دی گل منی دی، تھوڑا جیہا نال ہو جاؤ۔ اکرم، اوہنوں سمجھا، دوست واں میں تیرا۔ او یار، اوہ میرا فین اے، میں اوہنوں کاہدے لئی اگوں دسدا پھراں کہ کیہدا دوست اے، کیہدا نہیں، پر نال ہو جاؤ تسیں۔ سر۔ کوئی گل نہیں۔ آؤ جی فین جی، کھچو تصویر۔ اچھا، میں تہاڈا فین ہاں۔ جی، جی۔ لیکن میرا دل کھٹا ہونا شروع ہو گیا تہاڈے توں۔ کیوں جی؟ سارا کجھ دیکھو تسیں۔ ایہہ کوئی 24 گھنٹے میرے نال نہیں رہندے۔ اچھا۔ فیصل آباد جدوں آؤندے، اودوں میرے کول ہوندے ایہہ۔ ہاں، کدی کتے نا جی، بس ملدے نیں تے اوہ فیر۔ اچھا، تسیں ایہناں نال مل وی پیندے؟ اوہ ملنا کی جی، جتھے میں جانا نا، میرے جان توں پہلے بیٹھے ہوندے۔ ایہناں دے وی اوہی واقف نیں نا جیہڑے میرے نیں۔ یار، اسیں 10-12 دوست اکٹھے ای سی، وچوں صرف ایہہ ایداں دا سی۔ میں ای رہ گیا جی، باقی سارے چھڈ گئے نیں۔ نہیں، نہیں، باقی سارے اسیں ٹھیک آں۔ ہاں جی۔ ٹھیک آ۔ 11-12 جنے ساڈا گروپ۔ ٹھیک جے۔ سر، میں تاں دیکھو بئی تسیں ایڈے وڈے سپر سٹار ہو گئے، اللہ نے کروڑاں روپیہ وی دے دتا، تے سر، اگے تہاڈی موج آ بئی دیکھو۔ دیکھو، چنگے برے جیہڑے نیں، اوہناں نوں چھڈنا نہیں چاہیدا۔ جیہڑے چنگے برے وقت تے تہاڈے نال رہندے نیں جی، اوہناں نوں چھڈنا نہیں چاہیدا۔ تہاڈے نال اگے کدی نظر نہیں آیا۔ دیکھو بھا جی، چنگے برے نوں نہیں چھڈنا چاہیدا۔ جی، جی۔ جیہڑا رج کے برا ہووے، اوہنوں تاں چھڈنا چاہیدا۔ یار، تسیں میرے دلوں لہواؤن ڈئے او اوہنوں، میں تہانوں دس دیاں۔ سوہنی بھائی اوہناں دے دوست آ بچپن۔ نہیں، میں سر اوہناں دی تاں گل ای نہیں کر رہیا۔ میں تاں اپنا، دیکھو، میں ایہناں دا فین آں، ساڈا وی حق بندا وا، ایہہ ساڈی وجہ نال سپر سٹار بنے۔ فین وا، تصویراں کھچ لئیاں، بس کر ہن۔ منگنی کیتی جیہڑا ٹیکے بہہ گیا، نکل ہن شاباش، کسے ہور دی واری وی آؤن دے۔ اگر ایہہ ہٹ ہو فین نال نا پتہ کی، اس طرح بدتمیزی نہیں کری دی ہوندی۔ فین جیہڑے ہوندے، اللہ دے جی ہوندے۔ کوئی آپاں وی چار بہہ کے گلاں کرنیاں۔ اوہناں دے دل چ محبت ہوندی بندے دی، فیر اس لئی اوہناں نوں ملدے نیں تے اوہ اپنے اندر تے دل دی غبار جیہڑا ہوندا اوہ کڈھدے نیں۔ کسے فلم چ، کسے ڈرامے چ کوئی نہیں چنگا کم کیتا، اوہ وی دسدے نیں کہ یار تسیں ایہہ نہیں ٹھیک۔ میں دس دوں گا تینوں، میں ایہناں ساریاں نوں جاندا واں۔ ایہناں نوں تور، آپاں کوئی گل کرنی پرائیویٹ۔ لیکن توں مینوں جو مرضی دس دئیں، اپنا نہ دسیں کہ میرا تیرا تعلق کی اے، ٹھیک اے نا؟ سر جی، اگر تسیں اج ہٹ آ نا تے ساڈی وجہ نال آ، ساڈیاں دعاواں تہاڈے نال بہت آ۔ بے شک، بے شک۔ دیکھو، تسیں ہٹ او تے ایہہ دور فٹ اے، کیونکہ ایہنوں کسے نے دعا دتی نہیں، ایہنوں تاں ڈاکٹر نہیں سی دعا دیندا۔ اوہ دیکھو جی، میرا تے دوست اے، میں ایسی گل نہیں کر سکدا۔ تیری وجہ نال کاہتوں ہٹ ہو گیا؟ تیرا کی غلام آباد تویت دھاگا چلدا؟ اوہ میری وجہ نال ہٹ ہوئے آ۔ اج ایہناں نوں کون جاندا؟ املی دی وجہ توں مشہور ہوئے ایہہ۔ انج ای گل، انج ای گل اے۔ املی ویچدے رہے سن؟ نہیں، نہیں سر، اوہ انج ایہناں دے نال پھردے ہن تے اوہ کہندے، "یار، ایہہ کیہڑا بندہ جیہڑا ایہدے نال پھری جاندا؟" اچھا سر، میں کہندا بئی تسیں بدقسمت او سر بچپن توں ای۔ لا بچپن تے تہاڈا دل کھٹا ہونا شروع ہویا۔ نہیں، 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 ایسی گل کوئی نہیں۔ ڈاکٹر جیہڑے محلے دے ڈاکٹراں کول دوائی نہیں لیندے، بیمار ہوندے۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ بساں چ نہیں ویچدے چورن شورن پھکی، اوہدے نال ایہناں نوں آرام ہوندا ہوندا۔ سر دیکھو نا، ایہہ نین نقش وی سر بلوچ ٹائم والے ای آ۔ کوئی ایہہ نہیں بئی کتے 1500 فیس اوتھے بہہ کے، اوتھے تاں بہن ای نہیں دینا جی۔ دلیپ کمار صاحب، تصویر لے لئی تے اٹھ کھڑو ہن۔ سارے ہتھ لائی جاندا تہاڈا ہتھ دوست۔ توں، تیری بانہہ ٹٹی آ۔ سر، میں اگلے ہفتے شادی تے ایہی سوٹ پا کے جانا، ایہناں نوں تے ہٹاؤ۔ اوہ تاں ہے ای ایہہ آ۔ ایہناں دا تے بھائی سنیاریاں دی دکان تے چھڈن گیا کہ ایہنوں شاگرد رکھ لو۔ اچھا جی۔ اگوں سنیاریاں نے ایہناں دی بانہہ پھڑ کے تے موبل آئل نہیں بدلدے پرانا، اوہناں کول چھڈ آئے، کہندے، "بھائی تسیں رکھ لو، اسیں نہیں رکھنا۔" سر دیکھو، جداں بندہ اک چہرے تے نور ہوندا نا، پچھان لیندا کہ نیک انسان آ۔ جی، جی۔ ایہہ گندے تیل دا کاروبار کرن والا ای بندہ اے جی۔ نہیں، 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 ہن تے ماشاءاللہ بالکل صاف ہو گیا، چھوٹے ہوندے تسیں نہیں ویکھیا ایہہ۔ ہالے صاف ہو گیا وا؟ ہاں جی، کریماں لاندے، کریماں، ایہہ مکس کر کے کریماں نہیں ہوندیاں جیہڑیاں؟ چارے کریماں لائیاں۔ چارے لائیاں، فیر چارے مغز لائے، فیر وی نہیں اثر ہویا۔ اوہ خدا۔ بڑی گل اے، تیرا ہر شیمپو والا نا تیرا دشمن وا۔ اوہ کوئی گل نہیں، میں اوہناں نوں پتہ کہ ایہہ شیمپو خریددا ای نہیں، کیوں؟ نہیں، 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 سر، دیکھو، ایہہ سٹائل اے۔ ایہہ سارے، تسیں دیکھو، ایہہ کچھ لوک نا جیلس ہوندے آ تہاڈے توں۔ ایہہ ہالی ووڈ سٹائل اے۔ میسنے فین، نکلو شاباش۔ نہیں سر، پلیز، آ بڑی تے سانوں وی کوئی پرائیویٹ گل کر لین دیو، مینوں چڑھا دینا اوہناں نے، چل جانا وا۔ تسیں کیہڑا کیبن چ بیٹھے آ، پرائیویٹ سارے دوست بیٹھے او، کتے علیحدہ کر لیو جا کے۔ جو وی کرنا نا سر، باہر جا کے کرنا۔ سر، ایہناں پرائیویٹ کرنا کجھ تسیں؟ تسیں کرو جیہڑی گل کرنی، میں ایہدے نال کوئی گل نہیں، میں فون تے کر لاں گا۔ فین کوئی روز روز نہیں آؤندے، ٹھیک اے نا؟ ہاں، جیہڑی گل ہوئے گی اسیں فون تے کر لاں گے۔ ککھ وی نہیں لیایا تیرے لئی؟ کجھ لیایا تیرے لئی فین؟ کون؟ آہ فین جیہڑا لئی پھردا۔ یار، جیہڑے دعاواں ملدیاں نیں، نہیں لبھدیاں کتے وی۔ دعاواں دا اثر ہونا ہوندا تے بڑی دیر دا ہو جانا سی۔ میں والاں لئی دعا کراندا ای نہیں ہیگا نا، میں تے رنگ لئی کرانا۔ آ لے۔ میرے رنگ لئی کرا رہے کہ اپنے لئی؟ نہیں، میں تے اپنے لئی کران ڈیا کہ رہی دا تیرے نال اے نا۔ ہاں جی سر جی، تسیں بہت اچھا کردے او۔ یقین کرو، آہ پھوک مرواندے رہیا کرو کتے ہر جمعرات۔ نہیں تاں دیکھ لو، ایہہ پخپلے زمزمے ہوئے پئے نیں۔ کھانا پینا کی؟ کجھ نہیں، کھا کے آیا، چلو شاباش۔ نہیں، کی کھانا پینا تسیں؟ سر، تہاڈی محبت اے، تسیں مینوں خوش ہو کے مل لیا۔ تے اگر میں کجھ کھان نوں منگاواں تے لیاؤگا کون؟ دسو تسیں کی کھانا کی اے؟ سر، کوئی جوس نوں دل کر رہیا جی۔ جوس؟ جا یار املی لے کے آ، جوس لے۔ سر، اک منٹ، نہیں نہیں سر، میں پی کے آیا جوس۔ کوئی ہور چیز کھا۔ نہ نہ سر، تسیں منگاؤن ایتھوں ڈئے آ۔ یار، اوہ فین آ، بھانجا تیرا، اوہنوں اینا پچھی جانا، اوہنوں تور ایتھوں۔ یار، توں نہیں سمجھدا املی، اوہ فین جیہڑا ہوندا نا، اوہنوں کی کھانا دس۔ سر، جوس توں تاں میرا دل اٹھ گیا جی، میں پی بیٹھا۔ ناں کی تہاڈا؟ میرا ناں سونی جی۔ سونی، کی کھانا ای دس؟ سر، چاہ نوں دل کر رہیا۔ چاہ؟ جی سر۔ یار، ایہو جیہی چاہ تسیں زندگی چ نہیں پیتی ہونی، جیہو جیہی املی بناندا، یقین کرو۔ جا املی چاہ بنا۔ اک منٹ، اک منٹ سر، اک منٹ پلیز۔ اوہ میں سر چاہ پی لئی اے، میں نا چاہ منع کیتی ڈاکٹر نے۔ او بے ہدایت، میرے ہتھوں پیتیاں دیکھ، ہن رنگ نہیں لگے، میں لے کے اوہناں دے۔ دو لیائی، دو، ہیں؟ سر، میں دیہاڑی چ اک پینی ہوندی، میں سویرے پی لئی اے، قسمِ خدا دی میں پی لئی چاہ۔ نہیں یار، سر، اچھا نہیں میرا دیکھو لہندے روک منہ آ، میں پی لئی سویرے چاہ۔ املی بہہ جا یار۔ فیر لہندے روک اودھر نوں منہ کیتا، ساڈے مگروں وی لے جا۔ نکل جا باہر نوں، بہت ہو گئی۔ سر، میں پی لئی چاہ سر۔ پتہ کی، اوہ ہیگا ساڈا فین اے تے اس طرح اچھا نہیں لگدا۔ گیسٹ وی اے، فین وی اے، کیوں جی؟ سر، میں کھانا شانا کھادا، میں تیرے لئی مٹھا لے کے آؤنا۔ کی کھانا ای؟ او نہیں نہیں سر، میں چاہ نہیں پینی، میں اک پینی سی، اوہ میں پی لئی سویرے۔ مٹھے چ دس نا کوئی شے۔ او نہیں سر، مٹھے چ، سر، کوئی من پسند کوئی۔ حلوہ۔ اوئے سر۔ سوجی دا حلوہ ایہو جیہا بناندا نا املی۔ ہاں، وے سبحان اللہ۔ جا املی، چمچہ نہ وچ پائیں، ہاں۔ سر، حلوہ وی ایہی بناؤندا؟ ہاں جی۔ او خدا دیا بندیا، کتے اپنی آخرت بنا، توں کی کی بنائی جانا؟ سر، مینوں لگدا ہولی ہولی تسیں میرے دلوں لتھ جانا، مینوں امید آ۔ او یار، دلوں لتھن والی کیہڑی گل اے؟ شہباز نوں کہہ یار، کوئی چیز بنا دے۔ ہاں جی، شہباز صاحب، تسیں پتہ کی کرو فیر؟ ایہنوں رکشہ منگا دیو، جان ایہہ۔ نہیں، رکشہ کیوں منگا دو بھا جی؟ اوہنے خورے رکشے تے جانا اے کہ نہیں، اوہ گڈی تے آئے ہون اپنی۔ میں بھا جی اوہدیاں صفائیاں وی ہن توں دینیاں۔ یار، فین او، تسیں کیوں ایویں گلاں؟ او یار، اسیں دشمن آں تیرے، ساڈا وی کوئی گل بات کر، ایہنوں تور وچوں۔ سر، میں ویزل تے آیا، 666 گڈی دا میرے وائٹ کلر باہر کھڑی سی۔ باہر جیہڑی کھڑی، جی، جی، تہاڈی اے؟ جی، جی۔ Very good. جدوں اسیں آئے، اودوں وی اوتھے ای کھڑی سی۔ ہاں جی سر۔ تے تسیں اودوں کتھے او؟ اوہ میں سر اوتھوں نال ذرا چینج لین واسطے گیا سی۔ ایہہ گڈیاں چ اتر کے مسواکاں ویچن گیا سی۔ اوہ نہیں سر، رستے چ نا، رستے چ میں جدوں گڈی چ اتردا نا، کئی مانگا گیر آ جاندے آ، اوہ فیر میں دہلا پانجا کردے ای آؤنا۔ اچھا، اچھا۔ کیونکہ کئی سوچ نظر ماڑی، تہانوں پتہ وی پتھر پاڑ دیندی اے۔ تے کئی ایہدے نال مقامِ الفت جیہڑی ہوندی، میں ضروری ہوندی وی ایہہ پھڑو، ایہہ پھڑو۔ جیہڑا بہتا نظر چ آ جاوے تاں سر وی پاڑ دئی دا وا۔ اینی دور نہیں ہوندا فین، بس 10 منٹ لئی ہوندا، 5 منٹ لئی ہوندا، اٹھ کھڑ ہن۔ او سر، او دیکھو، میں تاں اوہناں نال گل کر رہیا ہاں۔ اج بڑی دیر بعد ایہناں دے درشن۔ چھڈو، تسیں اوہناں نوں چھڈو، دسو گل۔ اکرم۔ شہباز صاحب، گجریلا، گجریلا۔ بہت اچھا املی بناؤندا یار، اٹھ املی ذرا یار۔ اک منٹ، ایہہ وی تہاڈے ول وی ایہی بناؤندا؟ ایہہ دوست نیں، آپس وچ وی دوست نیں۔ میں ایتھے نہ ہوواں تے ایہناں کول ای بیٹھا رہندا۔ سر، ایہہ تہاڈی دوواں دی امی اے، ہر شے ای ایہہ پکاؤندی اے۔ نہیں، ٹیسٹ وا ہتھاں چ، مرے، ٹیسٹ وا ہتھاں چ۔ او تیرے ہتھاں چ تے رنگ نہیں ہے، ٹیسٹ کتھوں؟ یار، ویسے گل کرن لگا۔ او تیرے ہتھاں، اینوں کریں، لو، بلکہ اینوں کریں۔ او لو۔ کی ہویا؟ او خدا، لو جی، ہتھاں چ ٹیسٹ۔ او ایں لگدا نالی پھولدا آ گیا توں ایں نوں۔ کھانا بنا بنا کے ایداں دے ہوئے یار۔ کھانا بنا بنا توں جیل دی روٹی پکاؤنا واں، تیرے ایڈے ہتھ ماڑے ہوئے۔ نہیں، نہیں، چلو، جیل دی کیہڑی روٹی یار؟ بڑے ہاسے نکلن ڈئے تیرے۔ اوہنوں تور ایتھوں۔ نہیں، نہیں۔ نہیں سر، اک سیلفی ہور سر میں۔ جی، جی۔ او سیلفی، توں مر جانا کل نوں۔ او یادگیری آ۔ یار، لے لین دو املی بھائی، دوست۔ یادگیری آ بھلیا۔ اوہ کھا لو کوئی چیز اوہناں دے ہتھاں دی، کھا لو۔ سر، اگر تے تہاڈی جیب چ الٹی والا شاپر ہیگا، فیر میں کوڑا گھٹ بھر لینا۔ تے کھانے تے گڑ گڑ ایں ہونا تے سب سر بھلے پکوڑیاں باہر، فائدہ۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں ہیگی۔ اوہ وی تے ایہناں ہتھاں نال ای کھاندا۔ گلاب دے پھل صاحب، تصویر کھچاؤ، نکلو مڑ کے۔ اک منٹ سر۔ جی۔ او ہو۔ شہباز صاحب نوں وی نیڑے کرو نا۔ اک منٹ، اوئے ہوئے، ایہہ وڈا ای فریم۔ اوہو، ایہہ کتا کدھر آ گیا وچ؟ سوری، املی صاحب، اک منٹ ذرا۔ Sorry, sorry, sorry. ایہہ سارا ذرا نا کسے ٹائم ہانو ریٹ we ہو جاندا کم۔ ایہہ دیکھو۔ واہ جی واہ۔ گڈی وڈی اے ایہناں کول، موبائل ہولا۔ بہت شکریہ تہاڈا۔ بڑی مہربانی۔ تے باقی تسیں وی کتے کتے ہیں۔ تے باقی سر، ساڈی دلی دعاواں تہاڈے نال آ۔ اللہ پاک تہانوں عزت دیوے بہت زیادہ۔ Thank you. یار، باتھ روم چ کون گیا سی؟ ہاں جی۔ بھا جی، اندر گارا ہی گارا ہویا پیا جی۔ یار، ایملی صاحب گئے سی آ کے ہتھ دھون، کی کر گئے؟ یار، میں ہتھ ہی دھو کے آیا، میں گارا کدھر؟ لو جی۔ سر جی، ایہہ جیہڑیاں تہاڈے نال سیلفیاں لئیاں، ایہہ تے میں ڈیلیٹ کراں ذرا۔ نہیں، نہیں، ڈیلیٹ کیوں کرنی اے؟ سر، تسیں دیکھو کی کریا اے اندر۔ اوہ ورکشاپ بنایا واش روم، اوتھے گارا ہی گارا کریا اے۔ موبل آئل تے نہیں کوئی روڑھ آیا، کی گل بات؟ یار، معافی چاہنا میں۔ ایملی، تینوں منع کیتا نا، کجھ صاف جتی پا کے آئی دی، جدوں واش روم جائیے، واش روم دی جتی باہر پئی ہوندی یار، اوہ پا کے توں اندر جانی۔ توں اوہی جتی پا آیا جیہدے چ گارے چ پھردا رہیا باہر، اوہی جتی پا کے توں ایتھے آ گیا۔ سر، میں تاں تہاڈی ہمت نوں داد دینا، تسیں کداں ساہ کداں لین ڈیا میں۔ اوئے، اوہ اچھے انسان نیں، بچپن دے دوست آ میرے، توں وگاڑن آیا ساڈی؟ اوئے، اوہ جیہڑی بندہ گل کر کے گیا، اوہدا دس، توں کہنے اچھے انسان نیں۔ اوہ تاں اٹھ، اٹھ، جا کے واش روم دھو، واش روم دھو، فیر اپنی جتی دھو تے اوہ پا کے تے باہر ہی نکل جا، ایدھر نہ آئیں۔ چل۔ اکرام۔ چل، چل، نکل۔ توڑو ایہنوں باہر، ایہنوں توڑو باہر۔ یار، ٹورن لگا ہن۔ توڑو، اللہ دی سپرد۔ چل شاباش، اگوں توں نہ مینوں ملیں، چل۔ اکرام۔ ایڈا توں بچپن دا یار میرا۔ اکرام۔ چل۔ بڑا عجیب بندہ سی۔ معافی چاہنا یار۔ نہیں، تسیں ساڈے وڈے ہو، معافی۔ سر، ہن تاں میں تہاڈا فین آں پکا۔ کوئی تسیں پسیٹھ نوں دے تا دھکا۔ Very good sir. نہیں، نہیں، دھکا دین والی گل نہیں۔ میں پتا کہ میں کدی کسے دا دل نہیں دکھایا، لیکن ایہہ ایسی حرکت کردا اینڈ تے کہ مینوں بے عزت کرا کے رکھ دیندا۔ سر، تسیں اج تک کسے دا دل نہیں دکھایا، لیکن سانوں تسیں کی دکھا دتا جی؟ اوہ کوئی گل نہیں، بیٹھو، سوری صاحب، بیٹھو۔ تہاڈی مہربانی۔ سر، اوہنے تاں روٹی کھادی، لیکن اکرم صاحب، تسیں کداں روٹی اوہدے نال کھادی؟ یار، ماڑے گھر دا اے، اوہ وچارا کدی کتے روٹی نہیں کھاندا، چنگی روٹی کتھے لبھدی اوہنوں؟ آ مینوں 15 منٹ ہو گئے تہاڈے کول بیٹھیاں، 12 منٹ میں ساہ روک کے بیٹھا۔ آ ہن کوئی سکھ دا ساہ لیا۔ کوئی گل نہیں یار، فیر کی ہویا؟ پتا لگا جراباں اوہنے جیویں کوئی جیب چ پائیاں سی گندیاں، اینی بو سی۔ توبہ، توبہ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، چھڈو، ماڑے گھر دا وچارا۔ خوش رہو، ہسدے وسدے رہو سر۔ ہاں، کیوں نہیں، کیوں نہیں۔ ہاں۔ باہر آ۔ کی ہویا، کی اے؟ ایہہ صرف اللہ دی قسم اے، تیری عزت دی خاطر، تیری محبت دی خاطر۔ جا کے واش روم دیکھ کداں چمکا دتا ایہناں نے۔ بھائی جی، بندہ تے جیدار آ۔ لے ہن میں تینوں اگلی گل دس دیاں۔ آ مینوں مشک آؤن ڈیا، لگدا اوتھوں کوئی شے ایہنے جیب چ پا لئی چک کے۔ جا کے چیک تاں کر یار۔ یار دی عزت رکھ لئی توں۔ چل لگدے ہتھ ہن باہواں شاہواں تے ٹنگیاں نیں، دوجا واش روم وی صاف کر دے جا۔ بھا جی۔ صرف اوہی کرنا میں، بعد چ ایہہ نہیں کہنا کہ ویہڑا وی دھو۔ نہیں، نہیں، اسیں پاگل آں، صرف واش روم توں کرنا، اتے وی ویکھ لئیں۔ اوکے۔ بھراوا، تیرے تے بندا ای واش روم آ۔ نہیں، منڈا تاں دلیر آ۔ دیکھو کیسا آکھے لگا۔ تسیں کہندے ہو کاہدے لئی رکھیا، ہن پتا لگا جی۔ ہور سناؤ شہباز صاحب۔ تہاڈیاں دعاواں چاچو۔ سر، اک منٹ پلیز، اینوں ذرا۔ کی کرنا؟ سر، اوہ پہلیاں سیلفیاں صحیح۔ یار، اسیں گل کرن لگے آں، تسیں کیہڑے چکراں چ پے گئے ہو فیر؟ سر، اک دو تے کھچا لو ذرا۔ ہاں جی؟ اک دو کھچاؤنیاں ہور۔ اوہنوں بھلا کیوں کڈھیا سی ایتھوں؟ کیوں سر؟ ہر گل چ بولدا سی نا۔ ہاں۔ توں وی جا کے ہور کوئی لبھ اپنا۔ چل۔ سر جی، میں تہاڈا فین آں۔ نہیں، نہیں، اوہ فین سر، میں تہاڈا فین آں سر۔ سر، میں فین آں تہاڈا، قسم اے میں۔ سر، میں تہاڈا فین آں سر۔ سر۔ بندے آ رہے نیں۔